اچھا، مینوں ہن تہاڈے سارے اس مشاعرے دے اس لئی ترتیب انج یار بن گئی، جیویں ریل دے وچ بندہ سفر کریندا پیا ہوندا، ڈبے دے وچ ہر آدمی مختلف اپنے اپنے نال ڈو ڈو جوڑے بن کے بیٹھے ہوندے نیں۔ مشاعرہ نوں جناب سنو، مشاعرے نوں۔ میرے خیال ہے دو شعر میں اپنے ہی سنا دیواں، میرے خیال ہے میں نہ سنیندا۔ اور جناب تشریف کیتیاں نیں جناب تہاڈیاں ڈھیر ساریاں تاڑیاں دے وچ۔ نہیں، نہیں۔ پنجابی دے بڑے ممتاز شاعر۔ ایہہ ویسے چنگ، اوہ دیکھو نا، اسے ڈبے چ معاملہ تھیا نا خراب، جیہڑا میں آکھیا تھیٹر جیلے بنیندے نا، تاں اس توں بعد کریں اگر تھیٹر، اوہ ڈبے دے وچ مسئلہ ایہہ تھیندے، پیسے ونڈیندے پئے ہوندے نیں آپس وچ۔ اور اوہ بعض اوقات 50-60 روپے دے پچھوں وی رولا پے ویندے۔ بھئی ایہہ تاں میڈے ہن یار، ایہہ تے انعام مینوں ملا، تساں کدی گھدی ویندے ہو یار؟ اگلا شاعر بڑا معروف شاعر ہے اس ملک دا، بہت وڈا ناں ہے پنجابی زبان دے، اک بہت وڈا شاعر جناب عاصم پدریاڑ صاحب جناب۔ ماں بولی دے حوالے نال چونکہ اج دا پروگرام ہے، اک شعر ہو جانا چاہیدا نا۔ ماضی دے وچ بولی جنہاں، حال پنجابی بولن۔ ماضی دے وچ بولی جنہاں، حال پنجابی بولن۔ ہر اک تھارے، ہر اک دے او نال پنجابی بولن۔ اور ماں بولی دی بالاں نوں میں ایہہ جیہی گڑھتی دتی، میرے نالوں چنگی میرے بال پنجابی بولن۔ چلو منیا بھلیکھے وچ خطاواں کر گیا بڈھڑا۔ سوری۔ چلو منیا بھلیکھے وچ وڈیری دے اشارے تے خطاواں کر گیا بڈھڑا۔ کدوں تائیں وکھاؤنا ای تماشا اے خدائی نوں؟ کدوں تائیں وکھاؤنا ای تماشا اے خدائی نوں؟ نگاہواں وچ جیویں رڑکن امیداں دے تھکیڑے جئے، مواتے بھالدے ہوئے۔ نگاہواں وچ جیویں رڑکن امیداں دے تھکیڑے جئے، مواتے بھالدے ہوئے۔ خدا سچا مناون لئی صدق دی تال دے اتے، خدا سچا مناون لئی صدق دی تال دے اتے جدوں نچے مرے بلھے۔ اساڈے منہ دعائیں نیں، اڈیکاں وچ کھلوتے ہاں، ابابیلاں کدوں آؤنا اے؟ اساڈے منہ دعائیں نیں، اڈیکاں وچ کھلوتے ہاں، ابابیلاں کدوں آؤنا اے؟ تیرے تے رہی نیاں کر چا بھلا، دھرتی حیاتی نوں گزارن لئی مناسب ہے۔ اساڈے منہ دعائیں نیں، اڈیکاں وچ کھلوتے ہاں، ابابیلاں کدوں آؤنا اے؟ تیرے تے رہی نیاں کر چا بھلا، دھرتی حیاتی نوں گزارن لئی مناسب ہے۔ کیویں ستا ایں قصور اندر، ذرا کیویں ستا ایں قصور اندر، ذرا کو جاگ نا بابا۔ اٹھی بلھیا نبیڑا کر، اجاڑاں وچ وچھا بھوری، نویں رہتل دی نینہہ رکھیے۔ مہربانی۔ اور اک ہور نویں نظم کہ میں کی گناواں او ایرے گھیرے، وسیب ساڈے دے نتھو کھیرے۔ میں کی گناواں او ایرے گھیرے، وسیب ساڈے دے نتھو کھیرے، جنہاں دے ایڑی ٹھاڑ چردے نوں دینہہ دیہاڑے بگھاڑ پے گئے۔ اور میں کی گناواں فریبی جنگل دی لونگڑی نے، میں کی گناواں فریبی جنگل دی لونگڑی نے، انگور کھاون دے لالچاں توں بگھاڑاں ہتھوں بگھاڑ نسلاں دے جھنڈ مراون دی ریت گھتی۔ اور میں کی گناواں ساڈے وڈکے دے لڈے پتراں ہنیر کیتے، مداری طبلے دی تھاپ اتے طوائف نچدی نوں ویکھدے رہے۔ اور میں کی گناواں سنپ دے لابھو ہوس دے مارے حقیر سوچاں دے مالکاں نے، بنا لے بیلی پلیت باندر او لال رتے، تے ہاٹھ اپنی نوں گھوڑے گھتے۔ اور میں کی گناواں او گھپ ہنیرے تے پہرے داراں دا گھوک سونا۔ ہکلیاں باکاں تے ڈھور سنجے، چفیرے پھردے نے چور سنجے۔ اور میں کی گناواں او ڈھلدی دیگر حویل ساڈے دا، چڑھدے پاسوں بھنا کے بوہا ڈکیٹ وڑ گئے۔ ڈنگورے مارے اخیر کیتی ہنجار لیلی دا کن نہ چھڈیا۔ اور میں کی گناواں گویڑ لا او پنچایت ساڈی، دماغ ورتن دی حد مکائی۔ شریک سارے گواہ بنا لے تے چوراں وچوں ہی متھے لائی۔ اور میں کی گناواں تریک ایڈا ہنیر کیتا، ساڈی سچی وی کوڑ سمجھے۔ تریک اتے تریک گھتے تھکیڑے مارے، او بڈھڑیاں نے اخیر جھیڑے توں چنڈ چھڈائی۔ اور میں کی گناواں پجا جو نانے تے لڑ چھڈاون دی دھار بیٹھے۔ کناں دے آکھن تے وادھا چھڈیا، کناں دے آکھن تے خرچہ چھڈیا، ہنیر کیتے دا پرچہ چھڈیا۔ اور میں کی گناواں ہرے نصیباں دی ہار بھیڑی، جوان جذبے وی سیت ہو گئے۔ امید ربی دے مال منگے تے کیہڑا آہندا اے رہ گئے چنگے۔ تے میں کی گناواں کھڑیجیاں جو سنیل مجھیں نہ مول ہٹیاں۔ ہرے نصیباں دی کھیڈ ویکھو، انہاں دے بدلے ڈھئیاں کٹیاں۔ مہربانی۔ خاتون اور بہت سارے حضرات، اب میں جس شاعر نوں دعوت دے رہیا، سرائیکی وسیب دا مان ہے، سنجان ہے۔ آؤ جی، بسم اللہ۔ اے دکھ نکھٹے اونترے، ہوئے دھیاں نال جوان۔ مینوں ویہڑا کھاون آمدا، مینوں گھر لگے گستان۔ گل سننی اماں میریے، میں کھیڈن نال سہیلیاں، جد گھر چوں نکلاں باہر، مینوں جھاکے پوندے یار دے، مینوں ہک دے دسن چار۔ اور گل سننی اماں میریے، میں پنگری بیری وانگراں، پر لگے نہیں سن بیر۔ حالی لگری کچا بور سی، گھر وٹیاں لگا ڈھیر۔ اور گل سننی اماں میریے، میں چلھے چرخہ گھتیا، میں آپ تروڑی مال، میں آپے آٹا ڈولیا، میں آپے بھوگے کال۔ اور گل سننی اماں میریے، میں سوہرے گھر نہیں جاونا، نہ کھڈی چاڑھیں کھیس، مینوں دھکا دے نہ امبڑی، مینوں رہن دے پیکے دیس۔ اور گل سننی اماں میریے، میں بوکھر پھیری چونترے تے ہجھ بیٹھی آں لیکھ، میرے اندر بھبل اڈدی، میرے اندر وڑ کے ویکھ۔ اور گل سننی اماں میریے، میرے اتھرو کچے کاٹھ دے تے پلکاں میکھاں وانگ، مینوں برہیوں سولی چاڑھیا، میرے سینے دے وچ سانگ۔ اور گل سننی اماں میریے، مینوں ویہڑا اکھیں گھوردا، مینوں چھبیاں دیوے کدھ، میں تیرے نال سبوتڑی اج ہو گئی ادھو ادھ۔ اور گل سننی اماں میریے، مینوں چیتر چیتے بھل گئے، رویا سینے لگ وساخ، کیوں چپاں وٹیاں ڈونگھیاں، مینوں کجھ تے مونہوں آکھ۔ اور گل سننی اماں میریے، جد سرگی گھتیا ریڑکا تے چاٹی کردی وین، میرے دل نوں سناں لگیاں، میرے چوری ہو گئے نین۔ اور گل سننی اماں میریے، میرے اندر چنگاں پھٹیاں، جیوں توے تے چڑھدی جنج، مڑ عاصم اکھیں لڑھیاں، میری پجھے کیہڑا ہنج۔ اور گل سننی اماں میریے، مینوں رحمت رب دی آکھدے، پر مڑ وی مندڑا حال، رہ گئی آں دکھاں جوگڑی، لگ رونی آں کدھاں نال۔